الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا یہ لائٹ اگر بند کر دو کھنج پین رہی ہے میرے یا سیٹ تھوڑا جا کر دینا ناراض نہ ہونا ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے جنہ جنہ دا ایمان ہے جنہ جنہ دا یقین ہے ساری دنیا کنے بنائیے بولو ایک رب رحمان نے بنائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کھائیے مرغی دے وچ انڈا نہ روشن دانس دا مرغی دے وچ انڈا نہ روشن دانس دا اوتھے رزق پہنچاوے ایک نگران اس دا حمد باری تعالیٰ تعریف رب العالمین بلی اللہ اکبر اللہ مرغی دے وچ انڈا نہ روشن دانس دا اوتھے رزق پہنچاوے ایک نگران اس دا دائی کیتے فیٹ تے رکھیا سچائی باہر نکلیا چوں چوں کردہ بچائے باہر نکلیا چھو چھو کردہ بچائے بلی ویکھ کے بلی ویکھ کے ماول پجدا نسدائے بلی ویکھ کے ماول پجدا نسدائے آ گیا دشمن مانوں دسدائے آ گیا دشمن مانوں دسدائے دشمن سجن دیے کنے ونڈ بنائیے دشمن سجن دیے کنے ونڈ بنائیے سانجی ہور شریک ناسانی کائیے اکو پھول نو چوسیا پونڈ تھے مکھیاں نے واہ مولانا اقبال قصوری رحمہ اللہ پڑھیا کر دے سننا مسلمانوں اکو پھول نو چوسیا پونڈ تھے مکھیاں نے ونڈاں دوواں وچ اللہ کی رکھیاں نے ونڈاں دوواں وچ اللہ کی رکھیاں نے مکھیاں بناون شہد تے پونڈ وچ زہرانے جنوں سمجھ لگیے کٹھے کو سبحان اللہ مکھیاں بناون شہد تے پونڈ وچ زہرانے پر شہد تے زہر دیاں بھی کٹھیاں نہرانے پر شہد تے زہر دیاں بھی کٹھیاں نہرانے ساری دنیا اللہ پاک بنائیے
سانجی ہور شریک نسانی کائی چل درا ہن ویکھ تو مجاں گانو چل درا ہن ویکھ تو مجاں گانو گوبر خون پیشاب دیاں اونا تھامانو گوبر خون پیشاب دیاں اونا تھامانو کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تارانی کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تارانی سانجی ہور شریک ناسانی کائی آکڑ تے مغروری بندیا نہیں پھب دے 342 چک دے باسیو آکڑ تے مغروری بندیا نہیں پھب دے خالق مالک اس نو کر سجدے آکڑ تے مغروری بندیا نہیں پھب دے خالق مالک اس نو کر سجدے او غنی اسی منگتے اس وچ شک نہیں او غنی اسی منگتے اس وچ شک نہیں تھما بنا کوئی چھت بناوے دس تسی تھما بنا کوئی چھت بناوے دس تسی اللہ سمد جمیلن ساری گل مکائیے سانجی ہور شریک نسانی کائیے ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات اقدس دے واسطے خاص ہے انگنت درود و سلام سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و طہر و علا والا واسطے خاص ہے اللہ پاک دی توفیق خاص اللہ جس مقام تے جمع ہوئے ہیں اللہ مالک کے دعا کرو اللہ مالک میری تہاڈی لگی ہوئی حاضری اللہ قبول فرمائے جو سنیے سنائیے اللہ سنا کے میرے سمیت سن سارے نو اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ اس مسجد نو آباد فرما اللہ اس مسجد انتظامیہ نو دن دگنی رات چگنی شہادت رکھی عطا فرما آج دی جنہاں نے بزم محفل سجائی اللہ انہاں دے جان مال اولاد رزق دے اندر اللہ برکت عطا فرما میرے شیخ کے محترم مولانا مدثر محمدی صاحب اللہ پاک انہاں دے علم و عمل جان و مال رزق دے اندر اللہ برکت عطا فرمائے اور میرے محترم مولانا محمد اعظم صاحب اللہ پاک انہاں دیاں پریشانیاں دور فرمائے اللہ انہاں دے دکھ دور فرمائے اللہ انہاں دیاں بیماریاں دور فرمائے جتھوں جتھوں تسی چل کے آئے جی اللہ تہاڈی قدم قدم حفاظت فرمائے اللہ اگر اس مجلس دے اندر کوئی قرض دار آ کے بیٹھا ہے قرض ادا کر دی توفیق عطا فرما اگر کوئی بیمار بیٹھا ہے شفا یاب عطا فرما میرے واسطے بھی دعا کرنا مینوں پرسوں دا بہت تیز بخار ہے بی پی بھی لو ہے دعا کرنا اللہ مینوں صحت والی ایمان والی لمبی عمر عطا فرمائے میں تواڈے سامنے قرآن پاک دی ایک آیت مبارکہ پڑھی ہے اللہ مینوں صحیح بیان کر کے سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے دنیا کائنات دے لوگوں دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والے ہو اللہ تعالیٰ دی ذات نے نا میرے آقا علیہ السلام نو بڑا شان دیتا ہے بڑا مقام دیتا ہے 1,26,000 یا کم و بیش پیغمبر آئے ہر پیغمبر دا اپنا شان ہے ہر پیغمبر دا اپنا مقام ہے میں قربان جاواں لیکن میرے آقا علیہ السلام دا مقام سارے نبیوں نالوں بولو اللہ ہے اس طرح ہی ہے نا اگلی گل میں قربان جاواں مسلمانوں اللہ تعالیٰ دی ذات نے نا دنیا کائنات دے اندر کئی قسم دی مخلوقات نو پیدا کیتا ہے انہاں مخلوقات دے وچوں اللہ پاک نے اے انسان نو سب نالوں اللہ تے سب نالوں والا بنایا ہے پھر اللہ پاک دی ذات نے انساناں دے وچوں انبیاء تے رسولاں نو سب نالوں اللہ تے سب نالوں والا بنایا ہے پھر اللہ پاک دی ذات نے انبیاء تے رسولاں دے وچوں میرا اور تہاڈا پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو سب نالوں اعلیٰ بنایا ہے سب نالوں والا بنایا ہے سب نالوں سچا بنایا ہے سب نالوں سچا بنایا ہے پھر اسی طرح میرے آقا علیہ السلام دے 1.25 لاکھ 1.5 لاکھ دے قریب صحابہ کرام ہر صحابی دا اپنا شان ہے ہر صحابی دا اپنا مقام ہے میں قربان جاواں ابو بکر عمر عثمان و علی
رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربہ. اے چار صحابہ دا مقام سارے صحابہ نالو اعلی. میں قربان جاواں پھر اسی طرح اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نواسے اور بھی سن. انہاں دے وچوں حسن اور حسین سارے نواسیاں نالو سارے بولو اللہ. سارے بولو حسن و حسین سارے نالو اللہ. میں قربان جاواں مسلمانوں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک تے نازل ہونے والا قرآن ہے. اللہ پاک دا قرآن بیان پیا کردا ہے دنیا کائنات دے لوگو انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. نواں لاہور دے باسیو 342 چک دے باسیو اردا گرد تانوں والےو اج اسی نماز پڑھدے ہاں اللہ کولوں دعاواں منگدے ہاں اللہ سانو گناہاں تو پاک کر دے. اسی فجر دی نماز پڑھی ظہر دی نماز پڑھی عصر دی نماز پڑھی مغرب دی نماز پڑھی عشاء دی نماز پڑھی تہجد پڑھیے صدقہ خیرات کریے نیک اعمال کریے. جتنے بھی نیک اعمال کریے دل اور دماغ دے اندر یہ خواہش ہوندی ہے اللہ ساڈے تے راضی ہو جا اللہ ساڈے تے راضی ہو جا اللہ سانو گناہاں تو پاک کر دے. ایک ایسی عظیم ہستیاں نے انہاں نوں ایک کھین دیاں لوڑاں نہیں پیاں انہاں نوں کھین دیاں ضرورتاں نہیں پیاں. مسلمانوں انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ فرماندے نے سونیا محبوبا اپنی امت نو میرا پیغام پہنچا دیو. اللہ دی ذات چاہندی ہے کہ اہل بیت نو اللہ گناہاں تو پاک کرنا چاہندا ہے. اللہ نے اہل بیت نو گناہاں نال پاک کر چھڈیا ہے. او مسلماناں میں قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث صحیح البخاری ترمذی نسائی مسند احمد صحیح سند نال حدیث موجود ہے. حجۃ الوداع دا موقع مسلمانوں میرے آقا علیہ الصلوۃ والسلام دا پروانہ حضرت ابو ہریرہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ. حضرت ابو ہریرہ بیان کردے نے دنیا دے لوگو حجۃ الوداع دا موقع ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی کسوا اونٹنی دے اوپر بیٹھے ہوئے نے. مسلمانوں صحابی نے لگام پکڑی ہوئی ایک میں قربان جاواں نبی پاک دی سواری چلدی جا رہی ہے. مسلمانوں چلدے جا رہے نے چلدے جا رہے نے چلدے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سواری مقام عرفات تے رک جاندی ہے. مسلمانوں صحابہ کرام دا مجمع لگیا ہویا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صحابہ میں تانوں دو چیزاں دیکھے جا رہا ہوں. جیڑا بندہ دو چیزاں نوں مضبوطی نال تھامے گا او بندہ کدی گمراہ نہیں ہو سکتا. میں قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ پہلی چیز رب دا قرآن ہے دوسری چیز میرے اہل بیت نے. پہلی چیز کیڑی ہے رب دا قرآن ہے. آقا فرماندے نے انہاں نوں نہیں چھڈنا. اج میں تواڈے کولوں پوچھنا چاہنا مسلمانوں اج اللہ پاک دی ذات نے قرآن دیتا ہے. اج مینوں تھانوں اللہ نے قرآن دیتا ہے. اج تیرے میرے گھراں دے اندر قرآن بھرے ہوئے نے. اج تیریاں میریاں مسجداں دے اندر لائبریریاں بنیاں ہوئیاں نے اس دے اندر قرآن موجود ہے. اج تیرے میرے موبائل دے اندر قرآن موجود ہے. نواں لاہور دے باسیو لیکن تو تے میں قرآن نو چھڑ دیتا ہے قرآن نو پڑھنا چھڑ دیتا ہے. اج میں اپنے گریبان دے اندر جا کر تساں اپنے گریبان دے اندر جا کو کئی ایسے بدبخت لوگ نے رمضان دا مہینہ آندا ہے قرآن رج کے پڑھتے نے. کئی ایسے مجلس دے اندر بھی بیٹھے ہون گے مسلمانوں جدوں دا رمضان گزر گیا ہے قرآن دیاں تلاوتاں نہیں کیتیاں. او مسلمانوں ہاتھ بن کے سوال کرنا چاہنا رج کے قرآن پڑھیا کر قرآن دیاں تلاوتاں کریا کر. انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرے صحابہ پہلی چیز رب دا قرآن ہے. جڑا بندہ قرآن نو سینے نال لگائے گا جڑا بندہ قرآن نال محبت پائے گا کدی گمراہ نہیں ہو سکتا. دوسرا نبی پاک نے فرمایا میرے صحابہ او میرے اہل
اہل بیت نے جڑا بندہ میرے اہل بیت نال پیار کرے گا، جڑا بندہ میرے اہل بیت نال محبت کرے گا، جڑا بندہ میرے اہل بیت نال بغض نہیں رکھے گا، جڑا بندہ میرے اہل بیت نال حسد کینہ تے بغض نہیں رکھے گا، نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ او بندہ کدی گمراہ نہیں ہو سکتا۔ مسلمانوں قرآن نال بھی محبت پانی ہے تے اہل بیت نال بھی محبت پانی ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ترمذی شریف ابو داؤد۔ میری نا عادت ہے میں بغیر حوالے دے گل نہیں کرتا ہوں گا، اے ناقص طالب علم ہو سکتا ہے میری اصلاح بھی کر دینا، شیخ صاحب بیٹھے ہوئے نے۔ ترمذی شریف ابو داؤد دے اندر صحیح سند دے نال حدیث موجود ہے، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کرتے نے دنیا دے لوگو جدوں آسمان تو جبرائیل فرشتہ نازل ہویا، میرے آقا علیہ السلام مدینہ شہر مسجد نبی دے اندر بیٹھے ہوئے نے۔ اللہ مالک کے دعا منگیا کرو اللہ سن ساریاں نو مکہ مدینہ دیاں زیارتاں نصیب فرما دے۔ اچھی آمین کہو۔ اللہ تیرے نبی دی حدیث ابو داؤد دے اندر ہے تو مسافر بندے دیاں دعاواں کدی موڑدا نہیں، مسافر دیاں دعاواں تو کدی رد نہیں کردا۔ اللہ میں مسافر بندہ میں دعا کرن لگا آمین کہنی ہے، اللہ میری جان تک آواز جا رہے ہے، میری ماما بہناں بھی سماعت فرما رہی نے، میرے دوست احباب بزرگ ساتھی بھی سماعت فرما رہے نے۔ اللہ میرے سمیت سانو ساریاں نو مکہ مدینہ دیاں زیارتاں نصیب فرما دے۔ اللہ مندے مکہ مدینہ پیسہ والیاں نو جانا نصیب نہیں ہوندا، اوے مکہ مدینہ کوٹھیاں دے مالکاں نو جانا نصیب نہیں ہوندا، مکہ مدینہ مربیاں دے مالکاں نو جانا نصیب نہیں ہوندا، اوے مکہ مدینہ لکھاں پتیاں نو جانا نصیب نہیں ہوندا۔ رب کعبہ دی قسمے مکہ مدینہ انہاں لوکاں نو جانا نصیب ہوندا اے جنہاں نو اللہ اپنے در تے بلا لوے، جڑے دل وچ رکھ دے نے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، سارے کٹھے کو سبحان اللہ۔ جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے۔ میں سنیا مدینے دے، میں منیا مدینے دے، اسا منیا مدینے دے، جد پہلی نظر پیندے اسمنے مدینے دے، جد پہلی نظر پیندے دل کر دائے ہو جائیے، دل کر دائے ہو جائیے قربان مدینے دے، دل کر دائے ہو جائیے قربان مدینے دے۔ میں دعا کر لگا آمین گنی ہے میرے اللہ میرے مولا، میرے اللہ میرے مولا، میرے اللہ میرے مولا، تیرا کی چاندہ ہر سال جکر دیویں آمین اچھی کہہ دیو۔ میرے اللہ میرے مولا تیرا کی چاندہ ہر سال جکر دیویں اس ساری مجمع لئی آمین کو ہو سکتا ہے قبولیت دا ٹائم ہوئے، اس ساری مجمع لئی ان سارے ویران لئی ان سارے بزرگان لئی سامان مدینے دے۔ میں قربان جاواں مسلمانوں، ابو ہریرہ بیان کردے نے مسلمانوں، آسمان تو جبرائیل فرشتہ نازل ہو گیا ہے، رب دے قرآن دی ایک آیت لے کے آ گیا ہے، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے آقا علیہ السلام ام سلمہ دے گھر دے اندر بیٹھے ہوئے نے مسلمانوں، میرے آقا علیہ السلام نے کالی کملی اوپر لئی ہوئی ہے، ایک کیڑی کالی کملی مسلمانوں یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔
میں قربان جاواں مسلمانوں نبی پاک نے کالی کملی اوپر لئی ہوئی ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مسلمانوں نبی پاک نے کالی کملی لئی ہوئی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی کالی کملی دے اندر حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو بھی اندر کر دیتا ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو بھی اندر کر دیتا ہے میں قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حسن و حسین دی والدہ محترمہ حضرت فاطمہ رضی اللہ عنہما نو بھی چادر دے اندر کر دیتا ہے آقا علیہ الصلوۃ والسلام دے پیچھے شیر خدا حضرت علی رضی اللہ تعالی عنہ کھڑے نے مسلمانوں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت علی نو پکڑ کے چادر دے اندر کر دیتا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے چادر دا پلو بند کر دیتا ہے مسلمانوں تے نبی پاک بلند آواز نال آیت پڑھی جا رہے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ اے میرے اہل بیت نے اللہ حسن بھی میرے اہل بیت نے حسین بھی میرا اہل بیت ہے حضرت فاطمہ بھی میرا اہل بیت نے اللہ شیر خدا حضرت علی رضی اللہ تعالی عنہ اللہ اے بھی میرے اہل بیت نے مسلمانوں میں قربان جاواں اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مسلمانوں حضرت فاطمہ اور حضرت علی رضی اللہ تعالی عنہ دی شادی ہو گئی ہے 2 ہجری دے اندر شادی ہوئی ہے مسلمانوں جدو حضرت علی اور حضرت فاطمہ دی شادی ہو گئی ہے مسلمانوں میں قربان جاواں 3 ہجری دے اندر مسلمانوں اللہ تعالی دی ذات نے حضرت فاطمہ نو ایک لال دیتا ہے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ پیغام بھیجیاں نے مسلمانوں کہ جاؤ نا میرے بابا جان نو بلا کے لے آؤنا کہ تواڈی لگتے جگر بیٹی فاطمہ دے گھر اللہ نے بیٹا دیتا ہے تواڈا نواز رسول ہو گیا مسلمانوں میں قربان جاواں آقا علیہ الصلوۃ والسلام نو جدوں کنا خبراں پہنچیاں مسلمانوں میرے آقا علیہ الصلوۃ والسلام مسکرائی جا رہے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے گھروں روانہ ہو گئے نے چلدے جا رہے نے مسلمانوں چلدے میرے آقا علیہ الصلوۃ والسلام حضرت علی شیر خدا دے گھر دے اندر پہنچ گئے نے مسلمانوں جدو نبی پاک حضرت علی دے گھر دے اندر پہنچے نبی پاک کہندے نے علی میرا بیٹا مینوں دکھاؤنا حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اللہ اکبر اللہ بچہ نبی پاک دی گودی دے اندر لٹھا دیتا ہے میرے پاک پیغمبر پیار کر دے پینے نبی پاک بوسا لے رہے نے مسلمانوں میرے آقا پوچھ دے نے علی دسنو اس بچے دا نام کی رکھیا ہے اے حدیث ابو داؤد دے اندر ہے میں قربان جاواں مسلمانوں میرے آقا پوچھ دے نے علی دسنو اس بچے دا نام کی رکھیا ہے آقا علیہ الصلوۃ والسلام دا پروانہ شیر خدا حضرت علی رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے محبوبہ اس بچے دا نام میں حرب رکھ دیتا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے نا علی اس بچے دا نام تو حسن رکھنا ہے مسلمانوں حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے جی محبوبہ اس بچے دا نام حسن رکھ دیتا گیا ہے میں قربان جاواں مسلمانوں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نبی پاک حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے قریب ہوئے نے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے کان مبارک دے اندر اذان دیتی ہے مسلمانوں رب کعبہ دی قسم نواں لاہور دے باسیوں دا گھردوں والے پتہ نہیں دوبارہ ملاقات ہوے کہ نہ ہوے کسے دے کان دے اندر امام کعبہ اذان دیندے نے کسے کان دے اندر مدینہ دا امام اذان دیندا ہے کسے دے کان دے اندر مسلمانوں پنڈ دا مولوی اذان دیندا ہے کسے دے کان دے اندر ماما اذان دیندا ہے کسے دے کان دے اندر چاچا اذان دیندا ہے واہ حسن تیری عظمت تو قربان جاواں تیرے کان دے اندر اذان دتی ہے تے آمینہ دے لال نے دتی ہے
میں قربان جاواں مسلمانوں، نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے پاک پیغمبر نے کان دے اندر اذان دتی ہے مسلمانوں، اس تو بعد میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مسلمانوں گھڑتی دتی ہے مسلمانوں، کس نو دتی ہے؟ آمینہ دے لال نے اپنے نواسے رسول حسن رضی اللہ تعالی عنہ نو دتی ہے مسلمانوں۔ میں قربان جاواں ابو داؤد دی حدیث ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے میرے صحابہ جدوں تواڈے گھر دے اندر بچہ پیدا ہوئے گھٹی دینا آمینہ دے لال دی سنت ہے۔ آقا فرماندے نے صحابہ گھٹی او بندہ دے جڑا نیک بندہ ہے، جڑا موحد بندہ ہے، اچھا بندہ ہے، نمازی بندہ ہے، اللہ دا نیک بندہ ہے۔ آقا فرماندے نے اس بندے کولوں گھٹی دعایا کرو۔ اج میں پوچھنا چاہنا مسلمانوں، اللہ دے پاک پیغمبر دے نواسے رسول حسن رضی اللہ تعالی عنہ نو اگر گھٹی دیتی ہے تے آمینہ دے لال نے دیتی ہے، وہ کیڑا آمینہ دا لال مسلمانوں جدا بچپن بھی پاکے، جدے جوانی بھی پاکے، جدا لڑکپن بھی پاکے، جدا خاندان بھی پاکے، اور جدیاں بیٹیاں بھی پاک نے، جدے بیٹے بھی پاک نے، جدے صحابہ کرام بھی پاک نے، جدے اہل بیت بھی پاک نے، جدا سونا بھی پاکے، جدا جاگنا بھی پاکے، جدا چلنا بھی پاکے، جدا لیٹنا بھی پاکے۔ رب کعبہ دی قسم مسلمانوں، او میرا پاک پیغمبر ہی صلوات و سلام جڑا سر دے والا تو لے کے پیراں دے ناخن تک پاک ہی پاک نے۔ کتھے یاد ہے مولانا محمد شریف الہبادی سب کو رحمہ اللہ جان دے جنا ماشاءاللہ، مولانا محمد شریف الہبادی رانا صاحب پڑھیا کردے سن، او میرا پیر رؤوف رحیم نبی، او میرا پیر رؤوف رحیم نبی، جدوں جمعیا تے جمعیا یتیم نبی۔ جنہوں دا پیر محمد سارے کو صلی اللہ علیہ وسلم، او میرا پیر محمد، او میرا پیر نبی، اللہ اکبر اللہ مسلمانوں، او میرا پیر نبی رؤوف رحیم نبی، جدو جمعیا تے جمعیا یتیم نبی، او موئی ماں تے چاچا دادا بھی اثر گنگ رب قدیر دیاں، انصاری تو آکے سن سجنا جے گلا سننی مدنی پیر دیاں، کوئی قومی کئی ملکی پیارے نبی، کوئی قومی کئی ملکی پیارے نبی، چھوٹے چھوٹے ہلکے والسار نبی، کوئی قومی کئی ملکی پیارے نبی، چھوٹے چھوٹے ہلکے والسار نبی، وہ عرش تو لے کے فرش تک، مشرق تو لے کے مغرب تک، حتی پہنچیاں اس جاگیر دیاں، انصاری تو آکے سن سجنا جے گلا سننی مدنی پیر دیاں۔ میں قربان جاواں مسلمانوں، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو قربان جاواں۔ او مسلمانوں اللہ اکبر، اللہ 4 ہجری آ گئی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام ایک دن اپنے گھر دے اندر بیٹھے ہوئے نے، آقا علیہ الصلوۃ والسلام نو پیغام پہنچے آئے، محبوبہ تہاڈی بیٹی فاطمہ دے گھر دے اندر اللہ نے ایک ہور لال دتا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام مسکرا پے، رب کعبہ دی قسم نبی پاک چھل پیندے نے، چل دے جا رہے نے، آقا علیہ الصلوۃ والسلام چل دیا حضرت فاطمہ دے گھر دے اندر پہنچے نے نا، آقا فرماندے نے فاطمہ مینوں بچہ دکھاڑا۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہما نے کی کیتا ہے، بچہ اٹھا کے نبی پاک دی گودھی دے اندر لٹا دیتا ہے۔ مسلمانوں نبی پاک پیار کردے پئے نے تے نالے پوچھدے نے فاطمہ اس بچے دا نام کی رکھیا ہے؟ علی
دسنا اس بچے دا نام کی رکھیا ہے؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ کہندے نے محبوبہ اس بچے دا نام حرب رکھیا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے علی نانا اس بچے دا نام میں محمد نے حسین رکھ دیتا ہے۔ میں قربان جاواں گڈی دین دی واری آئی ہے، گڈی دین دی واری آئی ہے۔ حسن نو بھی گڈی دتی ہے تے آمینہ دے لال نے دتی ہے۔ ہن حسین دی واری آئی ہے، اج بھی گڈی دتی ہے تے آمینہ دے لال نے دتی ہے۔ کان دے اندر اذان دین دی واری آئی ہے، حسن دے کان دے اندر اذان دتی ہے تے آمینہ دے لال نے دتی ہے۔ اج حسین دے کان دے اندر اذان دتی ہے، آمینہ دے لال نے دتی ہے۔ اللہ اکبر اللہ مسلمانوں، میں قربان جاواں جگاں دے پیر رب دے حبیب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو قربان جاواں۔ آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث مستدرک حاکم مسلم شریف نسائی دی حدیث، نبی پاک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرماندے نے صحابہ حسن اور حسین، حسن اور حسین میرے پھول نے۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ حسن اور حسین رضی اللہ عنہما، رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربا۔ آقا فرماندے نے صحابہ حسن اور حسین دنیا تے میرے پھول نے۔ مسند احمد دی حدیث، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ جیڑا بندہ حسن نو تکلیف پہنچائے گا، جیڑا حسین نو تکلیف پہنچائے گا، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ سمجھ لوے جویں انہیں آمینہ دے لال نو تکلیف پہنچائی ہے۔ جیڑا بندہ حسن نال بغض رکھے گا، جڑا حسین نال بغض رکھے گا، نبی رحمت نے فرمایا میرے صحابہ وہ سمجھ لو جویں انہیں آمینہ دے لال نال بغض رکھے ہے۔ تے مسند احمد دی حدیث، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ جن نے حسن نال پیار کیتا ہے، جن نے حسین نال پیار کیتا ہے، جن نے حسن نال محبت کیتی ہے، جن نے حسین نال محبت کیتی ہے، نبی رحمت نے فرمایا صحابہ او انج سمجھ لوے جن نے انہیں آمینہ دے لال نال محبت کیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ اج سانو بھی چاہیے نا حسن نال محبت بھی کریے تے حسین نال بولو پیار بھی کریے۔ میں قربان جاواں مسلمانوں، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث صحیح مسلم شریف دے اندر ہے۔ اس حدیث دے راوی حضرت بریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام ممبر تے اوپر چڑھے ہوئے نے، ممبر تے اللہ اکبر اللہ کھڑے نے، صحابہ کرام نو خطبہ ارشاد فرما رہے نے۔ مسلمانوں نبی پاک توجہ میری طرف کرو نا مسلمانوں، میرے آقا علیہ الصلوۃ والسلام خطبہ ارشاد فرما رہے نے۔ اچانک نبی پاک دیاں نگاہاں اٹھیاں، نبی پاک نے کی دیکھے آئے چھوٹے چھوٹے دو بچے، چھوٹے چھوٹے دو پھول حسن اور حسین رضی اللہ تعالی عنہما، حسن اور حسین رضی اللہ عنہما۔ مسلمانوں اللہ کو اکبر اللہ چل دے آ رہے نے، ڈگ دے آ رہے نے، گردے گردے آ رہے نے۔ مسلمانوں آقا علیہ الصلوۃ والسلام نے جو دیکھے کہ میرے نواسے رسول حسن آ رہے نے، حسین آ رہے نے، میں قربان جاواں آقا علیہ الصلوۃ والسلام نے کیتا ہے خطبہ چھڈ آقا علیہ الصلوۃ والسلام نے خطبہ چھڑ دیتا ہے۔ مسلمانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خطبہ چھڑ دیتا ہے تے نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خطبہ چھڑ دیتا ہے۔ حسن نو بھی اٹھا لے آئے تے حسین نو بھی اٹھا لے آئے، دوبارہ ممبر تے چڑھ جاندے نے، فرماندے نے صدق اللہ انما اموالکم و اولادکم فتنہ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ مان گیا، اولاد بھی از فتنہ ہے، اولاد بھی ازمائش ہے، مال بھی ازمائش ہے۔ آج میں اپنے نواسے رسول حسن و حسین نو گردیاں ویکھے، میں اپنا خطبہ چھڑ کے حسن نو بھی اٹھا لے آئے تے حسین نو بھی اٹھا لے آئے۔ اللہ اکبر اللہ مسلمانوں اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو قربان جاواں۔ حسنین نو نبی نے سینے دے نال لایا، کٹھے کہو کس طرح تے نہ کہو کس طرح دا کاروبار جائز نہیں، کٹھے کہو سبحان اللہ۔
حسنین نو نبی نے سینے دے نال لایا، حسنین نو نبی نے گودی چک کھڈایا، منہ وچ دعاں دے اپنا، منہ وچ دعاں دے اپنا لعابے دہن پایا، حسنین نو نبی نے سینے دے نال لایا، حسنین نو نبی نے گودی چک کھڈایا، اللہ اکبر اللہ، حسنین نو نبی نے سینے دے نال لایا، دوناں نواسیاں نو، اللہ اکبر اللہ، حسنین دے آنے تے، حسنین دے آنے تے خطبہ وی چھڈ کے آقا، حسنین دے آنے تے حسن اور حسین حسنین کریمین، حسنین دے آنے تے خطبہ وی چھڈ کے آقا، دوناں نواسیاں نو، دوناں نواسیاں نو سینے دے نال لایا، حسنین نو نبی نے سینے دے نال لایا، حسنین نو نبی نے گودی چک کھڈایا، حسن و حسین میری جنت دیاں بہاراں، حسن و حسین میری جنت دیاں بہاراں، امت نو اپنی آقا ہے بتایا، حسنین نو نبی نے سینے دے نال لایا، حسنین نو نبی نے گودی چک کھڈایا، حسنین جنت، حسنین جنت سردار نوجواناں، اماں نے عورتاں دی، اماں نے عورتاں دی شاہی دا تاج پایا، حسنین نو نبی نے سینے دے نال لایا، میں قربان جاواں مسلمانوں، میرے آقا علیہ الصلوۃ والسلام تو قربان جاواں، جگاں دے پیر رب دے ابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی رسول حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں مسلمانوں، ایک دن میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال مسجد نبی تو باہر نکلیاں، نبی پاک دے دائیں بھی صحابہ، نبی دے بائیں بھی صحابہ، نبی پاک رحمت صلی اللہ علیہ وسلم چل دے جا رہے ہیں مسلمانوں، چل دے جا رہے نے، چل دے جا رہے نے مسلمانوں، چل دیاں اچانک بچیاں دیاں رون دیاں آوازاں آ رہیاں نے، آقا علیہ الصلوۃ والسلام اتھے رک گئے، نبی پاک اتھے رک گئے مسلمانوں، صحابہ بیان کر دینے اساں بھی نبی پاک دے نال رک جانے ہاں، نبی پاک علیہ الصلوۃ والسلام، اللہ اکبر اللہ، تھوڑی دیر گزر دیے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے صحابہ مینوں اس طرح معلوم ہوندا ہے میرے نواسے رسول حسن و حسین رو رہے نے، میرے نواسے رسول حسن و حسین رو رہے نے، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر چلے جاندے نے، فرماندے نے فاطمہ دسنا میرے نواسے رسول حسن و حسین کیوں رو رہے نے مسلمانوں، حضرت فاطمہ فرماندے نے بابا سونیا محبوبہ ابو جی حسن اور حسین اس واسطے رو رہے نے محبوبہ، گھر دے اندر پانی کوئی نہیں، گھر دے اندر کھانے واسطے کوئی چیز موجود نہیں، حسن نو پیاس لگی ہے، حسین نو پیاس لگی ہے، حسن نو بھوک لگی ہے تے حسین نو بھی بھوک لگی ہے، نواں لاہور دے باسیو ادھر تھوان والے اللہ نے مال دیتا ہے تے مان نہ کریا کر، اللہ نے کوٹھیاں دا مالک بنایا ہے تے مان نہ کریا کر، اللہ نے حسن تے جوانی دیتی ہے تے مان نہ کریا کر، اللہ نے مربیاں دا مالک بنایا ہے تے مان نہ کریا کر، اللہ نے لکھاں پتی
نہیں بنایا اعتماد نہ کریا کر بلکہ ہر حال دے اندر رب رحمان دا شکریہ ادا کریا کر انہاں لوگاں کو پوچھنا جنہاں دے کول ایک ٹائم دا کھانا موجود ہے دوسرے ٹائم دا کھانا موجود نہیں ہے نبی پاک نو جدوں پتہ چلے کہ حسن اور حسین اس واسطے رو رہے نے پیاس لگی ہوئی ہے بھوک لگی ہوئی ہے تے نبی پاک فرماندے نے فاطمہ میرے نواسے رسول میرے بیٹے حسن نو میرے قریب بلا لو حضرت حسن رضی اللہ تعالی عنہ نبی پاک دے کول آ گئے نبی پاک نے حضرت حسن نو لٹا دیتا ہے مسلمانوں تے نبی پاک علیہ السلام نے اپنی زبان مبارک باہر نکالی ہے آقا فرماندے نے حسن میری زبان نو چوس لے نبی پاک نے اپنی زبان نو حضرت حسن دے منہ دے اندر ڈال دیتی ہے مسلمانوں نبی پاک دا نواسے رسول حضرت حسن رضی اللہ تعالی عنہ زبان چوسی جا رہے نے زبان چوسی جا رہے نے رب کعبہ دی قسم مسلمانوں تیرے لب دے اندر وبا ہے میرے لب دے اندر وبا ہے آج دے ایم این اے آج دے ایم پی اے آج دے وزیر اعظم آج دے صدر دے اندر اللہ اکبر اللہ لب دے اندر وبا ہے رب محمد دی قسم دنیا دے لوگو میرے پاک پیغمبر علیہ السلام دے لب مبارک دے اندر اللہ نے خوشبوواں بھی رکھ چھڑیاں نے تے شفاواں بھی رکھ چھڑیاں نے اللہ اکبر اللہ مسلمانوں حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ زبان چوسی جا رہے نے زبان چوسی جا رہے نے جدو حضرت حسن دی پیاس بھی بجھ گئی ہے بھوک بھی بجھ گئی ہے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک نے زبان نو چھڑ دیتا ہے پھر نبی پاک فرماندے نے فاطمہ حسین نو میرے کول بھیج دیونا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آگے نے مسلمانوں نبی پاک علیہ السلام نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ زمین دے اندر لٹایا مسلمانوں تے نبی پاک علیہ السلام نے فرمایا حسین میری زبان نو چوس لو میری زبان نو چوس لو آقا علیہ السلام نے کی کیتا ہے مسلمانوں نبی پاک نے اپنی زبان نو حضرت حسین دے منہ دے اندر ڈالے ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نبی پاک دی زبان چوسی جا رہے نے نبی پاک دی زبان چوسی جا رہے نے اے تیری میری زبان نہیں آمینہ دے لال دی زبان مسلمانوں واہ حسن تیری عظمت تو قربان جاواں واہ حسین تیری عظمت تو قربان جاواں تیرے چہرے مبارک دے اندر تیرے منہ مبارک دے اندر اگر زبان پئی ہے تے آمینہ دے لال دے پئی ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں حضرت آمینہ دے لال دی زبان چوسی جا رہے نے جدوں حضرت حسین دی پیاس بھی بجھ گئی ہے بھوک بھی بجھ گئی ہے حضرت حسین نے زبان نو باہر نکال دیتا ہے میں دسنا چاہنا دنیا کائنات دے لوگو اے او آمینہ دا لال ہے جڑا اے او آمینہ دا لال ہے مسلمانوں جڑا حسن دی پیاس نہیں برداشت کر سکدا جڑا حسین دی پر پیاس برداشت نہیں کر سکدا جڑا حسن دی بھوک برداشت نہیں کر سکدا جڑی حسین دی پیاس تے بھوک نہیں برداشت کر سکدا اج میں پوچھنا چاہنا اے او کیڑا نبی ہے مسلمانوں او تیرا میرا پاک پیغمبر کیویں برداشت کرے واقعہ کربلا کیویں برداشت کرے مسلمانوں حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دم اللہ اکبر لا کٹ جانا کیویں برداشت کرے گا مسلمانوں اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم ہن میں دسنا چاہنا میرے آقا علیہ السلام دے صحابہ کرام حسن و حسین نال کنا پیار کرتے سن حضرت ابو ہریرہ مسند احمد سلسلہ صحیح سند نال حدیث موجود ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ مسلمانوں ایک دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیٹھے ہوئے نے کولوں دی مسلمانوں حضرت حسن دا گزر ہوئے ہے
آقا علیہ الصلوۃ والسلام دا پروانہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں لوگوں میں حضرت حسن سلام کیتا ہے میں حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو بلایا میں کیا حسن مینوں وہ جگہ دکھا دے جتھے نبی پاک نے تیرا بوسہ لیا سی واہ سبحان اللہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے لو دنیا کائنات دے لوگوں میں حضرت حسن نو آکھیا حسن مینوں اپنے جسم دا ٹکڑا دکھا دے مینوں اپنے جسم دا حصہ دکھا دے جتھے نبی پاک نے تیرا بوسہ لیا ہے حضرت حسن رضی اللہ تعالی عنہ کے کہتے ہیں مسلمانوں اپنے اس جسم مبارک تو کپڑا ہٹا دیندے نے فرماندے نے ابو ہریرہ ایتھے نبی پاک نے بوسہ لیا سی ایتھے میرے نانے رسول نے بوسہ لیا سی مسلمانوں میں حدیث دے اندر پڑھیا حضرت حسن رضی اللہ تعالی عنہ او کیڑی جگہ دکھاندے نے ناف دکھاندے نے ناف دی جگہ دکھاندے نے مسلمانوں حضرت پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پروانہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ناف مبارک تے مسلمانوں بوسہ لئی جا رہے نے پیار کیتی جا رہے نے نالے بلند آواز نال کہی جا رہے نے ایتھے بوسہ لے آئے تے آمینہ دے لال نے لے آئے یمن دا گورنر سی حضرت ابو ہریرہ سب کو رضی اللہ تعالی عنہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا دور خلافت مسلمانوں دنیا کائنات دے لوگوں اللہ دے پاک پیغمبر دے صحابہ کرام بھی پاک نے ابو بکر بھی پاک نے عمر بھی پاک نے عثمان و علی بھی پاک نے اصحاب ستارے ہن آقا چن تو من نمن کوئی ضرورت نہیں جنوں سمجھ لگی ہے کٹھے کو سبحان اللہ اصحاب ستارے ہن آقا چن اصحاب ستارے ہن آقا چن تو من نمن کوئی ضرورت نہیں اصحاب محمد دا گلشن اصحاب محمد دا گلشن تو من نمن کوئی ضرورت نہیں تو من نمن کوئی ضرورت نہیں اے ساری کھیڈ نصیب دیے اے ساری کھیڈ نصیب دیے تو من نمن کوئی ضرورت نہیں اصحاب ستارے ہن آقا چن تو من نمن کوئی ضرورت نہیں اللہ پاک انہاں تے راضی ہے اللہ پاک انہاں تے راضی ہے دتی جنہ پیار دی بازی اللہ پاک انہاں تیرا دیے جتی پیار دی جنہ باندیے جتی پیار دی جنہ بازیے گئے وار نبی تو تن مندن گئے وار نبی تو تن مندن تو من نمن کوئی ضرورت نہیں اصحاب ستارے ہن آقا چن تو من نمن کوئی ضرورت نہیں میں قربان جاواں حضرت عمر فاروق دا دور خلافت یمن دا گورنر مسلمانوں دنیا کائنات دے لوگوں یمن دے گورنر نے مسلمانوں ایک گڈی دے اندر میں مسند احمد دے اندر پڑھے ہے سلسلہ سیاہ دے اندر صحیح سند نال موجود ہے مسلمانوں حضرت عمر فاروق دا دور خلافت یمن دے گورنر نے مسلمانوں کپڑے بھیجے نے عالی شان لباس بھیجے نے اللہ اکبر اللہ مسلمانوں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پروانہ رسول حضرت عمر فاروق بیٹھے ہوئے نے مسلمانوں جدوں لباس
لباس آ گئے نے، کپڑے آ گئے نے۔ حضرت عمر فاروق نے اعلان کر دیتا ہے دنیا دے لوگو یمن تو ساڈے واسطے لباس آئے نے، عالی شان لباس آئے نے، اج تانوں ساریاں نوں لباس تقسیم کیتے جانے نے، اج تانوں والا شان لباس تقسیم کیتے جانے نے، کپڑے تقسیم کیتے جانے نے مسلمانوں۔ حضرت عمر فاروق دنیا کائنات دے لوگو حضرت عمر فاروق بیٹھ جاندے نے، لکھاں دا مجمع لگ گیا، ہزاراں دا مجمع لگ گیا دنیا دے لوگو۔ اللہ اکبر، لوگ آ گئے نے، مرد آ گئے نے، بابے آ گئے نے، بچے آ گئے نے مسلمانوں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ لباس تقسیم کیتے جا رہے نے، شاہی لباس، اعلی لباس، کپڑے تقسیم کیتے جا رہے نے مسلمانوں۔ اللہ اکبر، سارے کپڑے تقسیم ہو گئے، سارے دے سارے لباس تقسیم ہو گئے۔ تھوڑی دیر گزر دی کون والا آندا ہے، آ کے کہندا ہے عمر جی سارے لوگاں نو کپڑے مل گئے، لیکن نواز رسول حسن اور حسین نو کپڑے نہیں ملے، حسن نو بھی لباس نہیں ملیا، حسین نو بھی لباس نہیں ملیا۔ رب کعبہ دی قسم، حضرت عمر دی آنکھاں چوں آنسو جاری ہو گئے، زاروں کی تار رونا شروع کر دیتا ہے، روئی جا رہے نے، روئی جا رہے نے، روندیاں روندیاں اپنے قاصد نو بلاندے نے، اے میرے قاصد لکھنا سارے لوگاں نو کپڑے مل گئے، نواز رسول حسن و حسین نو کپڑے نہیں ملے۔ او قاصد کی کردا ہے، خط لکھدا ہے، او خط پہنچدا ہے مسلمانوں کدھر پہنچدا ہے؟ یمن دے گورنر دے کول پہنچدا ہے۔ جدوں یمن دے گورنر نے خط کھولیا ہے، رب کعبہ دی قسم دنیا دے لوگو یمن دا گورنر اکھاں چوں آنسو جاری ہو گئے، زارو کی تار روئی جا رہے نے، روئی جا رہے نے، نالے خط دا جواب پہ دیندے نے، کہندے نے حسن اور حسین رضی اللہ تعالی عنہما میں تواڈے کولوں ہاتھ بن کے معافی منگدا ہاں، مینوں نہیں سی پتا کہ حسن نوں وی لباس نہیں ملیا، مینوں نہیں سی پتا کہ حسین نوں وی لباس نہیں ملیا۔ دنیا کائنات دے لوگو یمن دا گورنر کی کردا ہے مسلمانوں دوبارہ عالی شان لباس بھیج دیندا ہے۔ اللہ اکبر، اللہ یمن دا گورنر ٹریا اے مدینہ دے اندر آنا شروع ہو جاندا ہے، چلدا آ رہا ہے مسلمانوں، چلدا آ رہا ہے، حضرت عمر فاروق دی عدالت دے اندر لباس لے کے آ جاندا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے حسن نو بھی بلایا اے، حسین نو بھی بلایا اے، او جیڑا خط سیگا حسن نو بھی پکڑایا اے تے حسین نو بھی پڑھ کے سنایا ہے۔ میں قربان جاواں مسلمانوں، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کی کردے نے عالی شان لباس حسن نو بھی پہناندے نے، حسین نو بھی پہناندے نے، تے پھر دوبارہ خط لکھ دے نے یمن دے گورنر دے طرف کہ گورنر میں بھی راضی ہو گیا ہاں، اللہ بھی تیرے تے راضی ہو گیا ہے۔ کیوں راضی ہویا میں؟ حسن نے بھی لباس پا لیا اے، حسین نے بھی لباس پا لیا اے۔ میں دسنا چاہنا مسلمانوں دنیا کائنات دے لوگو آقا علیہ السلام دے صحابہ کرام میں حسن نال کنا پیار کردے نے، حسین نال بھی کنا پیار کردے نے۔ دنیا دے لوگو اج حسن نال پیار کریا کرو، اج حسین نال پیار کریا کرو مسلمانوں۔ رب کعبہ دی قسم دنیا کائنات دے لوگو تیری میری نماز قبول نہیں ہو سکتی جب تک آل محمد تے درود نہ پڑھیا جائے۔ رب کعبہ دی قسم او دعا اللہ کدی قبول نہیں کرے گا جب تک آل محمد دے اندر درود نہ پڑھیا جائے مسلمانوں۔ رب کعبہ دی قسم دنیا کائنات دے لوگو جیڑی بھی دنیا کائنات دی عبادت ہے، جیڑی بھی دین دی عبادت ہے، جیڑی بھی مجلس ہے، جس مجلس دے اندر آقا علیہ السلام اور اہل بیت تے درود نہ پڑھیا جائے، رب کعبہ دی قسم او اچھی جگہ موجود نہیں ہے۔ دنیا دے لوگو نبی تے درود بھیجیا کرو، رج رج کے نبی پاک تے درود پڑھیا کرو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ 61 ہجری کنا 61 ہجری نو حضرت امام حسین
رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوئی ہے۔ دنیا کائنات دے لوگوں ساریاں شہادتاں اگر اٹھائیاں جا، حضرت عثمان رضی اللہ تعالیٰ دی شہادت اٹھائی جاوے وہ بھی بڑی دردناک ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی شہادت اٹھائی جائے، جیت صحابہ کرام دی شہادت اٹھائی جائے، ہر صحابی دی شہادت انوکھی نرالی ہے، لیکن حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دی شہادت ہے کیا کہنے۔ اللہ مالک کے دعا منگیا کرو اللہ سانو سارے نو بھی شہادت والی موت نصیب فرما دے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آخری دم تک سانو چند سبق دے کے گئے نے تے میرا سلام ہے۔ وہ کیڑا سبق ہے کہ دنیا دے لوگوں پوری زندگی نماز نہیں چھڑنی۔ کیڑا سبق دے کے گئے نے کہ نماز نہیں چھڑنی۔ دوسرا سبق یہ دے کے گئے نے لوگوں کہ چاہے تہاڈا مال بک جائے، دولت بک جائے، اللہ تعالی عزت ختم ہو جائے، لیکن قرآن اور حدیث لیکن دین تے کوئی دبا نہیں لگنا چاہیے۔ اللہ اکبر اللہ۔ اج سنو سالاں دے سال گزر گئے نے، اسی واقعہ کربلا بھی سنتے ہیں، حسن اور حسین دی شان اور فضائل بھی سنتے ہیں، لیکن دنیا کائنات دے لوگوں نماز ہی نہیں پڑھتے، قرآن دے قریب نہیں آندے، دین دے قریب ہی نہیں آندے۔ اللہ اکبر اللہ۔ ہوں جس طرح اج مجلس دے اندر آ کے بیٹھے ہاں، اسی عام روٹین نماز پڑھن جائیے 4 بندے 10 بندے، کیا وجہ ہے؟ ناراض نہ ہونا میری گلہ تے مسلمانوں، خود بھی نمازی بن جاؤ، دوسرے بندیاں نو بھی نمازی بنا جاؤ، خود بھی قرآن پڑھن والے بن جاؤ، دوسرے نو بھی قرآن پڑھن والے بنا جاؤ، خود بھی نیک عمل کرن والے بن جاؤ۔ اگر اس مجلس دے اندر کوئی زانی، کوئی بدکار، کوئی فحشی آ کے بیٹھا ہے، پکی سچی توبہ کر کے اٹھے، اللہ تیرے گھر دے اندر آ کے بیٹھے ہیں، اللہ سارے نو نیک اعمال کرن دی توفیق عطا فرما۔ اللہ قرآن اور حدیث نال پکی سچی محبت کر دی اللہ سبحانہ توفیق عطا فرما۔ اور میرے اللہ جتنے مسلمان بیمار نے نا سب نامو شفائے کاملہ عاجلہ عطا فرما، صحت والی ایمان والی لمبی عمر عطا فرما۔ مجھے کو فوالو، مجھے کو فوالو، مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ سارے کو سبحان اللہ۔ میں بڑا لمبا سفر کر کے رات میرا پروگرام سی، میرا غازی خان اج تواڈے کول حاضری، میرے واسطے بھی دعا کرنا اللہ مینوں صحت دے، اللہ اس مجلس کے اندر کوئی اگر بیمار ہے نا اللہ نو صحت دے۔ مجھے کو فوالو، مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں مہمان بنا کر، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں۔ خدا جانے کیسی ہے یہ میزبانی، خدا جانے کیسی ہے یہ میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی، خدا جانے کیسی ہے یہ میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی، نہر فراتی، نہر فراتی پہ پہرے لگے ہیں، میں کوثر کا مالک بنایا گیا ہوں، نہر فراتی پہ پہرے لگے ہیں، میں کوثر کا مالک بنایا گیا ہوں، مجھے کو فوالو، مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ ہے بابا علیمہ، ہے بابا علیمہ میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے،
اللہ اکبر اللہ. بابا علی ماں میری فاطمہ ہے، میں بھائی حسن کا نانا خیر الورا ہے. میرے کوفہ والو مراتب تو سمجھو، نواس محمد بنایا گیا ہوں. میرے کوفہ والو مراتب تو سمجھو، نواس محمد بنایا گیا ہوں. جو جھکتا تھا سر بارگاہ الہی، وہی سر قلم ہو گیا کربلا میں. بہشت بری میں مقام بن رہے ہیں، بہشت بری میں مقام بن رہے ہیں. میں اجڑا نہیں ہوں، بسایا گیا ہوں. میں اجڑا نہیں ہوں، بسایا گیا ہوں. مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں، بلایا گیا ہوں. اللہ میری اج دی حاضری قبول فرما. جو سنیا سنایا اللہ سنو سارے نو قرآن اور حدیث نال پکی سچی محبت کر دی توفیق عطا فرما. اس مسجد نو آباد فرما. اللہ سنو سارے نو میرے سمیت سنو سارے نو زیادہ تو زیادہ دین دا کام کر دی اللہ توفیق عطا فرما. آمین ثم آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.